جرائد ایک دفعہ اپنا میٹھا چہرہ اپنی بڑھڑی ماں کو دکھا. میری کوئی جگاد کہنی, میری کوئی بھی آسرہ کہنی, میرا آسرہ تو وہی. حضرت جرائد کنے توجہ ہے حضرت گرامی امجی بھی سمجھ پتہ نہیں خالی میں سور لاتی بیٹھا تھا تھی کہ میرا تھا. حضرت جرائد کنے اے عام گال نہیں میں او گال کہندا بیٹا جڑے زہرا دے بابے دے منہ وچ نکتی ہے تے سونا نے حضور دے صحابہ کرام نے مسلم شریف دی حدیث ہے. کوئی کتاب شتاب دا حوالہ نہیں متا کوئی چھوٹی موٹی کتاب. مسلم شریف بخاری شریف دے دوسرے بعد حدیث دا مرتبہ مسلم شریف دے وے. یہ حدیثہ بڑا مشہور ہے تجھے تمہیں تے مسلم شریف ہے. میرے پاک نبی فرمائے قاصد آئے لیکن حضرت جرائد دو نفلی مکاوے ہاں ولدو بیا پڑے ہاں ولدو بیا پڑے ہاں. قاصد کھڑتا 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 تھکدا تھکدا تھک گئے. آجو جرائد تو جان تیری نماز جانے میں تیری ماں دا پیغام چاہیے ودا ایک پیغام سن جا. اگر تیرے کلے دے وچ آواز آمدی پئی ہے تے تیری بڈھڑی ماں تیری انتظار دے وچ آجی ایک دفعہ تا اپنا دیدار کرواون. لیکن حضرت جرائد توجہ نہیں دیتی کیونکہ چس جو آئی پئی ہے یہ نماز اتنی چس کہیں کہیں کو آمدی ہے ہر بندے کو نہیں آمدی. جڑا پاس صرف فرض پڑھدا تے بھجدا ونے او کو نماز چس نہیں دیندی. اوے نبی دے نوکرو نماز او کو چس دیندی ہے جڑا ظہر بھی پڑھے عصر بھی پڑھے مغرب بھی پڑھے عشاء بھی پڑھے فجر بھی پڑھے تہجد بھی پڑھے نوافل بھی پڑھے اوابین بھی پڑھے چاند بھی پڑھے اشراق بھی پڑھے صلاۃ و تسبیح بھی پڑھے شکر دیا نوافل بھی پڑھے. نماز انہیں کو چس دیندی ہے جڑا نہیں ایک نماز تے نہیں آیا صرف 8 جانے دے بعد جمعے دی نماز تے آئے او کو نماز کیویں چس دے. حضرت جرائد نوافل دے وچ آ گئے ماں دا قاصد والا ہے آدھے بی بی میں تیرے پتر جرائد دا قاصد ہاں. تیرے پتر کوئی جواب نہیں دیتا صرف نوافل دے وچ مصروف ہے. اما دودھ ہڑے صبر کیتے لیکن کلیجہ پھٹڑ دے آگے جو اپنے جگر دا ولد دیدار کر رہا اما برداشت نہیں کیتا. بڑھڑی نے لمبے 92 سال دے عمر ہے. زہرا دے بابے فرمائے لکڑ چاہتیس چادر چاہتیس تھوڑا جا پانی بھریس مشکی دے دے وچ سفر کیتے ہم سائے لو کیا وہ بی بی جرائد دور نزدیک کہنی فلال پہاڑے دے عبادت میں تک کریں نے وہ آدھے کوئی مسئلہ نہیں سفر کرے سا برداشت کرے سا اٹھ دیوے سا پہ دیوے سا لیکن پتر دا دیدار ماں دی شان سنتے جیندہ دل تھرتا پہ وہ علاوہ سبحان اللہ. جڑے ماں کنے رسے بیٹھو تو سامنے تقریر چپ کی بیٹھو بالکل نہ ہلاؤ. جڑے ماں تے راضی چھکتے لاؤ سبحان اللہ. میرے پاک نبی فرمائے حضرت جرائد دی اماں چل دیا پوچھ دیا پوچھ دیا پوچھ دیا چل دیا بہ دی اٹھ دی سم دی کھم دی پی دی چاند بھی ہی گزرے. حضرت جرائد دی چوپڑی دے نال آتے بہ گئی ہے. کہیں دسائے اماں اے تیرا نوجوان بیٹا ہے بڑا نیک تیرا پتر ہے اسا اندھے کے لمدو ہاتھ پھیر دے اندھے کو